پنجابی دشمنی دا عملی ثبوت دین والی پنجاب حکومت نے اعلان کیتا ہے کہ اس سال وی پنجابی کلچر ڈے مناؤن اتے پابندی ہووے گی۔ وجہ اوہی کرونا وائرس دا پھیلاؤ دسیا گیا۔ جیویں ایہہ کرونا بلوچ کلچر ڈے مناؤن والیاں تے سرائیکی دیہاڑ مناؤن والیاں دا تے سنگی سی، پر پنجاب دی پگ بنھن والیاں نال ہی ایہدا ویر اے۔ بدنیتی اتے مبنی اس فیصلے دی نندیا کردیاں پنجابی سیواکاراں دا کہنا ہے کہ اسیں اپنا دن مناؤن لئی افسرشاہی تے کسے سرکار دے محتاج نہیں۔ پنجاب حکومت نے پچھلے سال وی ایہو بہانہ بنا کے پنجابی کلچر ڈے منان توں انکار کیتا سی تے اس سال وی جد بلوچ، سرائیکی کلچر ڈیز منان توں بعد واری پنجابی دن منان دی آئی تے حکومت نوں کرونا یاد آ گیا۔ کی ایہہ کرونا 4 دن پہلاں نشہ کر کے ستا ہویا سی یا بلوچ تے سرائیکی ایہدے پھپھی دے پتر سن؟ وجہ صاف تے سدھی اے کہ حکومت پنجابی دن منانا ہی نہیں چاہندی۔ میں دسنا چاہنا ہاں کہ پنجابی کسے حکومت یا سرکار دے محتاج نہیں۔ اوہناں پچھلے سال وی اپنی پگ دا شملہ آپ اچا رکھیا سی تے اس سال وی اوہ اپنا دن منان واسطے کسے دے محتاج نہیں۔ حکومت پنجابی کلچر ڈے بھاویں نہ منائے، پر اس دھرتی دے پتر، پنج دریاواں دی رہتل دے وارث پہلی چیتر 14 مارچ نوں برنی گارڈن وچ ہی اپنا دن منان گے۔ سب پنجابی اکٹھے ہون گے تے اپنی پگ دا شملہ اچا رکھدیاں الحمرا ہال مال روڈ دے سامنے آؤن گے۔ جے حکومت نے برنی گارڈن دے بوہے نہ کھولے تے اسیں فیر وی اپنی رہتل دا دن مناواں گے۔ جیہڑا پنجاب دے پتراں نوں روکنا چاہندا اے، اوہ ڈک کے ویکھ لوے۔ پنجاب کلچر ڈے the آہر کرن والیاں دا کہنا ہے کہ سرکار نے پنجابیاں دا جیہڑا بوٹا پٹنا ہے، پٹ کے ویکھ لوے۔ اسیں اپنا دن وی مناواں گے، پگاں بنھاں گے تے بھنگڑے وی پاواں گے۔ گل پنجابی کلچر دیہاڑ دی ہی نہیں ہے۔ ایہہ اوہی افسرشاہی ہے، ایہہ اوہی سرکار ہے جنہے پنجابی اخباراں دا قانونی جیہڑا کوٹا ہے اشتہاراں دا، اوہ نپ کے رکھیا ہے۔ اوہناں نوں جائز حق اوہناں دا نہیں دتا جاندا۔ پنجابی صحافت دے ساہ گھٹ رہی ہے۔ لہٰذا اس گل دی تائید کرنی چاہیدی ہے۔ اس سوچ نوں بڑی تقویت ملدی ہے کہ اصل معاملہ کرونا وائرس دا نہیں ہے۔ ایہہ کرونا اودوں کتھے سی جد عورت مارچ ہو رہیا سی، سرائیکی دن منایا جا رہیا سی یا بلوچ کلچر ثقافت دا پورا ہفتہ منایا گیا؟ معاملہ پنجاب دی افسرشاہی تے پنجاب دی سرکار دا پنجاب کش تے پنجاب دشمنی اتے مبنی سوچ دا ہے، جیہدا کوئی علاج نہیں کیتا جا سکدا۔ پنجابیاں اعلان کیتا ہے کہ اوہ اپنا دن مناؤن لئی ہر قیمت اتے برنی گارڈن پہنچ کے اپنی رہتل دا دن بھرویں طریقے نال مناؤن گے۔